آقا کائنات فرماندے نے اے چند لوگ مسجد دی اندر بیٹھ جاندے نے، مسجد چ بیٹھ کے گپ شپ نہیں کردے۔ ساڈیاں مسیتاں چند لوگ آ جان مسجد چ نماز دے ٹائم تو پہلا گپاں شروع ہو جاندیاں نے۔ اے چند لوگ بیٹھے نے کی کردے نے؟ یتلون کتاب اللہ وَيَتَدَارَسُونَهُ بَيْنَكُمْ۔ آقا کائنات فرماندے نے اے چند لوگ مسجد سے بیٹھے نے، قرآن پڑھ رہے نے یا قاری صاحب پڑھا رہے تھے پڑھے جا رہے نے، اے قرآن پڑھا رہے نے۔ آقا کائنات فرماندے نے اللہ مالک کائنات اینا بندیاں تے اینا پیار کر دینے، اینا بندیاں تے چار انعام کر دینے۔ اللہ نزلت علیہم الرحمہ بغشیتہم اللہ نزلت علیہم السکینہ بغشیتہم الرحمہ وحفتہم الملائکہ وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ۔ آقا کائنات فرما دینے اللہ انہاں بندیاں تے چار انعام کر دینے۔ اللہ مالک کائنات دی طرفوں انہاں تے رحمت سایہ فگن ہو جاندی ہے۔ اے جناب اے بندے اللہ دی رحمت دی اندر گھیر دیتے جاندے نے۔ اور میرے ویر میرے بھائی جس بندے دے دل دی خواہش اور تمنا اے وے کہ وہ بندہ قلبی طور تے پرسکون ہو جاوے، اللہ ایسے بندیاں تے سکینت طاری کر دیندے نے۔ جڑے بندے قرآن دی تلاوت کر رہے نے، جس بندے دے دل دی خواہش اور تمنا اے وے کہ میں قلبی طور تے مطمئن ہو جاوا، میری رات گزرے چین دے نال گزرے، میرا دن گزرے بڑا سکون دے نال گزرے، اس بندے نو چاہیدہ قرآن دے نال پیار پار لوے، اس بندے نو چاہیدہ قرآن دے نال محبتاں قائم کر لوے۔ اوے یا بندے جھوٹ بول دینے جڑے بندے اے کہیں دینے جناب گانا تے روح دی غذاوے۔ اور نہیں میرے ویر میرے بھائی اے بہت بڑی بات کہے جا رہے نے۔ آقا کائنات نے اپنی نبوت والی زبان چے اس بات نے ارشاد فرمایا ہے۔ پیارے پیغمبر فرماندے نے اے جڑے لوگ چند اکٹھے بیٹھ کر کے قرآن دی تلاوت کر دینے اللہ دی طرفوں سکینت طاری ہو جاندی ہے۔ ان نبی علیہ السلام نے گل کہی ہے تے آقا کائنات دی زبان تو جڑی نکل دی وہ بات ہے کیسی؟ اللہ مالک کائنات فرماتے نے وَمَا يَنْتِقُ عَنِ الْغَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ آقا کائنات دی زبانی بات اللہ دا آرڈر ہوندی ہے۔ اللہ اکبر اللہ۔ اوے دل نبی دے نظارے کھولو رجدہ ہی نہیں، اوے دل نبی دے نظارے کھولو رجدہ ہی نہیں، کوئی سونا اے خوجیا جگ وچوں لبدا ہی نہیں۔ اوے ساڈے نبی دی زبان، اوے میرے نبی دی زبان، اوے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے خور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ اللہ اکبر اللہ۔ آقا کائنات فرماندے نے اللہ انہاں بندیاں تے 30 لکڑا انعام فرماندے نے۔ پیارے پیغمبر فرماندے نے وَحَفَّتْهُمُ الْمَلَائِکَةُ، اللہ دے نورانی ملائکہ انہاں دا گھیرا پا لیندے نے، اینج سمجھو کہ فرشتے سکوٹی تے متعین کر دیتے گئے۔ چوتھا انعام آقا کائنات فرماندے نے وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ۔ اللہ اپنے اینا نیک بندیاں تے، اللہ اینا اپنے محبوب بندیاں تے چوتھا انعام کر دینے۔ اینا دا تذکرہ اللہ اپنے کول نورانی ملائکہ دی اندر کر دینے۔ اللہ اکبر اللہ۔ اور میرے ویر میرے بھائی او لوگ کتنیاں ہی عظمتاں والے کہ جنہاں دا تذکرہ اللہ مالک کائنات کر رہے نے، عرش معلیٰ تے کر رہے نے، نورانی ملائکہ دی اندر کر رہے نے۔ آج کسے دیاں تعریفاں کوئی ڈی ایس پی ایس ایس پی ایس ایچ او کر دے وے،
पैर जमीन तो उखड़ जाते ने, हवावां दी अंदर हो जाता वे, साड़ियां ते फूलां तक रसाइयां ने। और जिस दियां अजमतां अल्लाह मालिके कायनात बयान करन, उस दी अजमत दे क्या ही कहने होणगे। इस वास्ते सानू चाहिदा वे कि असी कुरान नाल प्यार पा लईए, अपनी मोहब्बत कुरान नाल कायम कर लईए, अपना जराना कुरान नाल कायम कर लईए। तुहाडे ज़हन च ना एक सवाल आ रहा होएगा, कारी साहब जी एडे अजीम मरतबे उन्हां वास्ते ही होणगे जिहड़े कुरान पढ़दे ने, दिल करदा कुरान पढ़ी जान ते असीं सुनी जाइए। दुनिया दा उसूल है ना कि जनाब इनाम दा हकदार वही बनदा जिहड़ा अच्छी कारकर्दगी करने वाला होए। जिहड़ा फॉर्मैलिटी पूरी कर रहा उन्होंने कौन पुछदा है, उन्होंने तो शाबाश भी नहीं कहन जोगा कोई, कहंदा ते अपना काम ही करया ड्यूटी दे अंदर। सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा इस रिवायत दी राविया, रिवायत सही मुस्लिम अंदर मौजूद है। आकाए कायनात जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम प्यारे पैगंबर फरमाते ने, अल-माहिरु बिल कुरान मासफरतिल किरामिल बरारा। आकाए कायनात फरमाते ने, जिहड़ा बंदा कुरान दा कारी है, जिहड़ा बंदा कुरान दा माहिर वे, जिहड़ा बंदा कुरान नूं अच्छी तरह जानने वाला वे, प्यारे पैगंबर फरमाते ने कल क़यामत दा दिन होएगा, इस बंदे दा साथ अंबिया दे नाल होएगा, इस बंदे दा साथ फरिश्तियां दे नाल होएगा। आकाए कायनात फरमाते ने, वल्लज़ी यक़रउल कुरआन व यतताअतउ फ़ीही व हुवा अलैहि शाक़। आकाए कायनात फरमाते ने, एक बंदा कुरान खोलदा वे, इन्हू पढ़ना शुरू कर देंदा वे, कुरान पढ़न दे अंदर बड़ी दिक्कत हो रही है, बड़ी मुश्किल हो रही कुरान पढ़न दे अंदर। आकाए कायनात फरमाते ने, लहू अजरान, अल्लाह ने अपने ऐसे बंदे वास्ते तोरा अजर तैयार